سمر برمانہ صاحب شمس دی اکھ پاکے پیتا جام تے مست الست ہویا حاکم صاحب سولی چڑ منصور بھی رج پیتی سولی چڑ منصور بھی رج پیتی دنیا داری دے چھڑ ٹھکانے انوں اور آخری شعر ہے کہ گل لیران پا جناب مستان صاحب گل لیران پا موڑ پیالہ چاہ ہاتھ سوچ کے لا مطا سڑ جا گئی گل لیران پا موڑ پیالہ چاہ ہاتھ سوچ کے لا مطا سڑ جا گئی تے پی کیس دے وانگوں کاسے وچ پی کیس دے وانگوں کاسے وچ پرہ سٹ کچیاں پیمانے انوں تے جل بھرے دو نین دے ہون ساکی ڈکے کون موڑساں دیوانے انوں اسلم قید صاحب خوبصورت غزل پیش کریں دے پہ ہم سائیں کہ جس دے گل پہ جاندے اتھرو اوکھے مگروں لاندے اتھرو جس دے گل پہ جاندے اتھرو اوکھے مگروں لاندے اتھرو اور پرلے درجے دے بے صبرے راز دی گل دس باندے اتھرو پرلے درجے دے بے صبرے راز دی گل دس باندے اتھرو اور یاد آوین جے گزرے ویلے جناب ڈاکٹر صاحب یاد آوین جے گزرے ویلے جولی ویچ نہیں ماندے اتھرو یاد آوین جے گزرے ویلے جولی ویچ نہیں ماندے اتھرو اور سجنا دی گل نکی جئی توں قابل غور شیر خان صاحب سجنا دی گل نکی جئی توں ٹھلے ٹھلے ڈاندے اتھرو سجنا دی گل نکی جئی توں ٹھلے ٹھلے ڈاندے اتھرو اور کوئی تاں یاد لطیف نو آکھے دیوے ساندے ساندے اتھرو جس دے گل پہ جاندے اتھرو اوکھے مگروں لاندے اتھرو تو ہاں جی خان صاحب مہربانی جناب کہ یاد آمن جے گزرے ویلے جولی ویچ نہیں ماندے اتھرو یاد آمن جے گزرے ویلے ایک اور شعر اس غزل دا یاد آیا کہ کہیں دیاں ویکھ کے چیکاں نکلیں کہیں دیاں ویکھ کے چیکاں نکلیں کون آپ پوجے واندے اتھرو کہیں دیاں ویکھ کے چیکاں نکلیں کون آپ پوجے واندے اتھرو اور سجنا دی گل نکی جئی توں ٹھلے ٹھلے ڈاندے اتھرو اور کوئی تاں یاد لطیف نو آکھے دیوے ساندے ساندے اتھرو تو سامعین محترم تواڈیاں انتظار دیاں گھڑیاں بالکل ختم ہو گئیاں تواڈی تالیاں دی گونج دے وچ انشاءاللہ تو جڑے بندے سوتے ہوئے نو نانو جگاون واسطے میرا مان بلکہ میرے جھانگ دا مان پنجابی ادب دا مان ہر دل عزیز شاعر شاہد محمود عاقب بھرپور تالیاں نال استقبال کرو شاہد محمود عاقب بہت شکریہ ہن تو ڈیٹ تبدیل ہو گئی ہے لیکن جدو پہنچیاں سامنے ویکھ کے ایک شعر آیا فل بدی ذہن جملہ استاد شورا کہ پنجواں مہینہ تے 12 طریقے سلامت رہو بہت شکریہ جی پنجواں مہینہ بسم اللہ استاد جی تے 12 طریقے سال 14 بڑا امتزاج ہے بسم اللہ جی بہت شکریہ صحیح پنجواں مہینہ تے 12 طریقے سال 14 بڑا امتزاج ہے میرا تاں عقیدہ زمانے تے عاقب اینا 5 12 تے 14 دا راج ہے بسم اللہ جی بسم اللہ جناب بہت نوازش جی بہت شکریہ سائیں بہت نوازش جی بسم اللہ جی میں نوکر جناب استاد جی میں نوکر بڑا میری واسطے اعزاز ہے جناب قاضی غلام باز صاحب حکم کیتا ہے جناب بسم اللہ مخدوم رب نواز ہاشمی صاحب تشریف فرمائیں جملہ استاد جناب محسن مگیانہ صاحب جناب خان ممتاز خان بلوچ صاحب جناب صفدر سلیم صاحب صحیح پنجواں مہینہ ہے قاضی صاحب پنجواں مہینہ ہے بسم اللہ پنجواں مہینہ ہے تے 12 طریقے سال 14 بڑا امتزاج ہے
میرا تا عقیدہ زمانے تے عاقب انہاں 5 12 تے 14 دا راج ہے. بہت شکریہ، بہت مہربانی. بسم اللہ بادل صاحب سائیں چونکہ ایک عظیم اردو شاعر دے نائے شام ہے تے میرا دل ہے کہ میں آج جیڑا مختصر ٹائم یہ میں تھوڑا جانا حاضری لوائیں جی میں علی کوثر جعفری صاحب استاد الشراء اپنے بھرپور طریقے نال پنجابی سنا رہے ہیں. میں پنجابی شاعر ہون دے نال نال میں کوشش کریں دا رانا ایک آزاد نظم جناب دے نظر کریں دا پہ استاد اجازت ہے کہ کبھی جو شخص کہتا تھا مجھے رونا نہیں آتا. بسم اللہ جی بسم اللہ استاد جی. کبھی جو شخص کہتا تھا مجھے رونا نہیں آتا، غموں کی آندھیوں میں بھی وہ اکثر مسکراتا تھا، خوشی کے گیت گاتا تھا، بلا کا ضبط رکھتا تھا. بسم اللہ جی. خوشی کے گیت گاتا تھا، بلا کا ضبط رکھتا تھا. وہ سنگ دل تھا مگر دل میں کہیں ایک نرم گوشہ تھا کہ اس گوشے میں یادوں کا کوئی جلتا الاؤ تھا. اسے شعر و سخن سے بھی بہت گہرا لگاؤ تھا. سنی ایک دن خبر اس نے کسی شاعر کے مرنے کی. بہت شکریہ. سنی ایک دن خبر اس نے کسی شاعر کے مرنے کی، جو بیمار محبت تھا، جو شاہکار اذیت تھا. بہت معروف تو نہ تھا مگر ایک نام تھا اس کا عزاداروں کی بستی میں. اسی شاعر کی کچھ نظمیں، اسی شاعر کی کچھ نظمیں لیے آغوش میں اپنی، جھکا کے سر نہ جانے کیوں وہ پتھر دل بہت رویا. کبھی جو شخص کہتا تھا مجھے رونا نہیں آتا. بہت نوازش جی، بہت شکریہ، بہت نوازش جی بادل صاحب. صحیح بڑی خوبصورت پذیرائی جی. بسم اللہ جی. استادوں دے منہ جو اتنی داد بھی بہت بڑی داد ہوندی ہے، بہت بڑا اعزاز ہوندا ہے جی. بسم اللہ. ایک غزل دے 2 4 شعر کہ غم کے مارے جو صدا دیتے ہیں. سردار اسناد احمد خان بلوچ صاحب، جناب تصور خان چچکانا صاحب، جملہ باب سردار قاسم خان. غم کے مارے جو صدا دیتے ہیں، تخت شاہوں کے ہلا دیتے ہیں. بسم اللہ. جڑے پچھلے برا تشریف فرماؤ سائیں تھوڑی جی توجہ کرنی ہے. غم کے مارے جو صدا دیتے ہیں، تخت شاہوں کے ہلا دیتے ہیں، اور بھیگے موسم میں سلگتے آنسو، بھیگے موسم میں سلگتے آنسو میری آنکھوں کو جلا دیتے ہیں. بسم اللہ. بھیگے موسم میں سلگتے آنسو میری آنکھوں کو جلا دیتے ہیں، اور ایسی بخشی ہے اداسی تو نے. نہایت توجہ. ایسی بخشی ہے اداسی تو نے، اب لطیفے بھی رلا دیتے ہیں. ایسی بخشی ہے اداسی تو نے، اب لطیفے بھی رلا دیتے ہیں. اور نہایت توجہ کرنی ہے شعر تے قبلہ جناب استاد لطیف شہدائی صاحب. صحیح میرے صحرا کے یہ ننے جگنوں، میرے صحرا کے یہ ننے جگنوں اہل ظلمت کو ضیاء دیتے ہیں. اور شعر اترے جو اچھوتا کوئی، شعر اترے جو اچھوتا کوئی تیری آنکھوں کو دعا دیتے ہیں. شعر اترے جو اچھوتا کوئی تیری آنکھوں کو دعا دیتے ہیں. اور استاد مستان صاحب اب نہ عاقب کو صدائیں دینا، اب نہ عاقب کو صدائیں دینا، ہم نہ لوٹیں گے بتا دیتے ہیں. بہت شکریہ، بہت مہربانی. میں بڑا ممنون ہاں کہ تساں بڑے اچھے طریقے نال سنیا. میرے آباب نو پتہ ہے کہ میں مشاعرے دی فیلڈ نو خیر آباد آکھ چکا، لیکن استاد اور دا حکم آئی صحیح 2 4 دوڑے حاضری دے کہ یا رب اکبر تیری ذات کریم کر کرم کمال دا دتائی. بسم اللہ جناب. بہت شکریہ. یا رب اکبر تیری ذات کریم کر کرم کمال دا دتائی، گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، دل شان دے نال دا دتائی. بسم اللہ. جناب رب نواز لدھیانہ صاحب سائیں گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، آئے دل شان دے نال دا دتائی. تے کدی عاقب شکوا نہیں کیتا، کدی عاقب شکوا نہیں کیتا، جیڑا وقت زوال دا دتائی تیرا ایو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتائی.
بسم اللہ جناب، بسم اللہ جی، بہت شکریہ. اور توڑا پیار ویکھ کے، توڑی محبت ویکھ کے میرا دل کیتا ہے کہ میں خالصتاً جنگوچی انداز ایک دوڑا سنائی. میرے استاد محترم تشریف فرمائن کہ تیرا لوڑ تو جھڑکون چس دیندا ہے. بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جی، بہت شکریہ. اے تیرا لوڑ تو جھڑکون، اے جڑے ہون تائیں بیرا نہیں بولے، تیرا لوڑ تو جھڑکون چس دیندا ہے، بوں چس دیندا ہے، پر جداں لڑنا ہے یار سبھا توں، اور موڑ ڈٹھا کر ڈھائے کے سجدیاں وچ میرا معافیاں منگوڑ خدا. بہت نوازش جناب، بہت نوازش سائیں، بہت شکریہ جناب. بسم اللہ جناب. میں نوکر جی، میں نوکر، استاد اور دا حکم ہو گیا. سائیں تیرا لوڑ تو جھڑکون چس دیندا ہے، پر جداں لڑنا ہے یار سبھا توں، اور مڑ ڈٹھا کر ڈھائے کے سجدیاں وچ میرا معافیاں منگوڑ خدا توں. تے حالات جہان دے بھلے ہوئے کوئی نہیں، حالات جہان دے بھلے ہوئے کوئی نہیں، تویں عاقب عقل دنا توں، اور تمہیں کہیں یعقوب دا یوسف ہیں، وکی نہیں پیا سستے بات. بسم اللہ شاد صاحب، بہت نوازش، بہت شکریہ، بہت مہربانی جناب. خوش آمدید شیخ صاحب، بہت نوازش، بہت مہربانی. صحیح، بسم اللہ، بسم اللہ جناب، بہت نوازش. ایک اور دوڑا جناب دی نظر پہ کرے نا. جناب محترم فہیم رائی صاحب نہایت توجہ کرنی ہے کہ دلہ کچھ نہیں ہوں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر. قبلہ مستان صاحب دی نظر اتھائیں ایک چو مصرہ کرنا چاہنا. جملہ استاد شورا دی نظر ایک چو مصرہ کہ وائی نو کھامن واڑ آ گئی ہے، مندری کھا گئی نگ، پھلاں کنڈے زخمی کیتے رو دے ہاتھ چ اگ، اور کون نبھاوے لجاں اتھے، کون وٹاوے پگ، اور چلیاں اتے رزق کھوا کے لوکی لیندن ٹھگ. اسے واسطے عرض کیتی ہے بے دلہ کچھ نہیں ہوں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر. اوے آج دورئی وقت پرستی دا، بے لوس پیار دی بس کر. تے تیرا سنگا تیچ بھائی ناصر 31 منجالا، تیرا سنگا تیچ عاقب کی کچھ کھڑے آئے، تیرا سنگا تیچ عاقب کی کچھ کھڑے آئے. ہون گین شمار دی بس کر، اور بندے بانتے سائیں کے سر کپ لیندن اننے اتبار دی بس. بسم اللہ جناب، بہت نوازش، بہت شکریہ، بہت مہربانی جناب. بسم اللہ جناب، بسم اللہ سائیں، بہت شکریہ جناب. ایک دوڑا چونکہ قبلہ ظفر سعید صاحب ساڑھے درمیان موجود کوئی نہیں، ہو رہی بہت سارے استاد شاعرین جڑے آج ساڑھے درمیان موجود کوئی نہیں. میرا دل پیادا ہے کہ میں شعر پڑھا کہ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جینا شوق دی بالی ٹور گئے. بسم اللہ جناب. جناب ظفر سعید صاحب دی روح موجود ہے، جناب ریاض حسین ابرار صاحب، جناب ریاض حسین ابرار صاحب، جناب رحمان سہرائی صاحب، جناب عابد تمیمی صاحب، جناب کیسر بھٹی صاحب، جناب ملک یاسین صاحب، جناب آصف شاہ صاحب. رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جینا شوق دی بالی ٹر گئے، او چھڑے آپ تا نہیں گئے لگ دیاں دے، نالے بخت مثالی ٹور گئے. نہایت توجہ، چھڑے آپ تا نہیں گئے لگ دیاں دے، نالے بخت مثالی ٹور گئے. تے جنہ کانڈ تے جھل کے دھوپ غربت دی، بوٹی سنگت دی پالی ٹور گئے. او جداں چھانتے بان دا موسم آیا، اُداں باغ دے مالی ٹور گئے. بہت شکریہ، بہت نوازش جی. جداں چھانتے بان دا موسم آیا، اداں باغ دے مالی ٹور گئے. اور ایک دوڑا اسپیشلی ایک ناراض دوست دی نظر، الفاظ کے پردے میں ہم جن سے مخاطب ہیں وہ جان گئے ہوں گے، کیوں نہ عم لیا جائے. بہت نوازش بھائی رب نواز لدھیانہ صاحب، بہت شکریہ جناب نذیر احمد معذور صاحب بھی تشریف لائے ہیں. سائیں او قیمتی پھول باغیچے دے، اسی راہ تے رلے ہوئے خار آئیں.
او कीमती फुल बागीचे दे कासिम खान ओ कीमती फुल बागीचे दे असी राह ते रुले होए खार आए रख सांभ के लोड़ दे लगदियां नू असी बेकीमत बेकार आए असी बेकीमत बेकार आए ने ऐ तवज्जो करनी है कि निस्से मालिक माड़ियां बंगलियां दे भावें गुरबत विच लाचार आए और तेरे कल भी आकिब नौकर हसे तेरे अज भी ताबेदार आए। बिस्मिल्लाह। बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। एक बिल्कुल डब्बा पैक दौड़ा चाहूं कि आखिरी शेर बिल्कुल डब्बा पैक दौड़ा कि मेरे सिदक दा आली शान महल नफरत दे जलजले ढा छड़े आए। इथे आबाब ओ मोहसिन तशरीफ फरमायन जिन्हें पंजाबी जुबान नू बहुत सारा वक्त दिता है और बड़ी खिदमत की है। जनाबे मस्तान साहब तशरीफ फरमायन सही निहायत तवज्जो करनी है कि मेरे सिदक दा आली शान महल नफरत दे जलजले ढा छड़े आए और दोरे वाह के हल बेवसियां दे उत्तू गुरबत फेर करा छड़े आए ते मत्ता पाक अनाब मजरू होवे भाई जहूर बाबर ते पिछले बिरा जेड़े हुण तक नहीं बोले ने ऐ तवज्जो करनी है सही मत्ता पाक अनाब मजरू होवे दे सिख नू सबर दा फा छड़े आए ओए ओनू कासिद वन के दस छोड़ी तैनू आकिब ज़ैन तुला छड़े। बहुत नवाज़िश बहुत नवाज़िश जी। बिस्मिल्लाह बिस्मिल्लाह जनाब बिस्मिल्लाह जी। सही आखिरी दौड़ा जनाब दी नजर करेंदा पिया क्योंकि वक्त की किल्लत नू मलूज़े खातिर रखदे हैं। बिस्मिल्लाह बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह जनाब। बहुत शुक्रिया मेरे बड़े भाई जनाब हाजी मोहम्मद अली शाद साहब हौसला अफजाई पर करेंदे। मैं एक होर दौड़ा सुनावना चाहता हूं लेकिन उन्होंने वेख के कुछ मेरे माहौल इंदा याद आ गया कि मैं अपना आखिरी दौड़ा चेंज किया है अपनी लिस्ट का। सही जनाब मोहतरम उस्ताद लतीफ शहदाई साहब जुमला उस्ताद जितने तशरीफ रख दिन जनाब शेख साहब साढ़े चीफ गेस्ट निहायत मेहरबानी। सही मुठ भज गए जदन विछोड़े दे जिंदगी दे ऐरे धाए गए। बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह। जनाब शम्मा चद्दड़ साहब मेरे छोटे प्यारे भाई जनाब इकबाल चद्दड़ साहब निहायत तवज्जो कि मुठ भज गए भाई हकीम इमरान आजिज नौल साहब ऑफ शोर कोट निहायत तवज्जो कि मुठ भज गए जदन विछोड़े दे जिंदगी दे ऐरे धाए गए मेरी सुन के मौत आसमान दे पासे आपे हाथ मखलूक दे चाहेंगे। शाद साहब मेरी सुन के मौत आसमान दे पासे आपे हाथ मखलूक दे चाहेंगे ते दिता आकिब अल्लाह वास्ते तवज्जो करनी है दिता आकिब कफन बिगाने लोकां दिता आकिब कफन बिगाने लोकां और मुंह वतन वसेब दे भाए गए और सुनी लगदे खबर ता आकड़ बन के मुड़ चादर तान के साए गए। जमाना बड़े शौक से सुन रहा था हम ही सो गए दास्तां कहते कहते। बहुत शुक्रिया।